مر ویساں پر بھلسا نہیں، اے جوک تے منڈ مہین دے مر ویساں مر ویساں پر بھلسا نہیں، اے جھوک تے منڈ مہین دے بن ویساں میں تا خاک پیران دی جتھوں لنگ سن یار چہین دے بھلسا نہیں قبراں تائیں، اے زخم تے درد دلی دے غلام فریدا شالا منگو دعائیں انہاں بچھڑن یار کہیں دے رسنا ساول یار رسنا ساول یار مدتاں بیت گئیاں۔ جڑا میں شعر کیا آخری وہ پڑھ رہے ہیں، میں بدکار کمینی کتڑی، کیونکہ کافی پڑھنی ہوئے سننی ہوئی تو پھر یہ لئے ادھا گھنٹہ چاہیے، لیکن اگلے سال انشاءاللہ صحیح۔ شعر سنو، میں بدکار کمینی میں بدکار کمینی کتڑی ازلوں در تینڈے تے ستنی، او چاہ لطف کرو ایک بار مددان بیت۔ جزاک اللہ خیر۔